بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی مطالعہ قرآن، سورہ النساء دی آیات 92 توں 100 تک۔ اج اسی 92 توں النساء دیاں اگلیاں آیتاں، 92 اور اس توں اگلیاں آیتاں دا مطالعہ کراں گے۔ انہاں وچ جدوں مسلماناں نوں کافراں دے خلاف جہاد تے قتال دا حکم دتا ہے تے ایہہ واضح کیتا کہ اس دوران کسے طور وی بے احتیاطی کرن دی اجازت نہیں۔ اس حوالے نال دیت دے قانون دا بیان ہویا ہے۔ اس سلسلے وچ ہجرت دی ضرورت تے زور دتا گیا اور ایہدے وچ اصل جیہڑی چیز اک سامنے آندی ہے اوہ، اور اوہ سپیشلی اسی جیہڑے لوک ہاں، اردو سپیکنگ یا پنجابی سپیکنگ، ساڈے متعلق ہے کہ اسی قتل کرن لگیاں نہیں ڈردے، اسی کئی بہانے بنا کے اللہ دے ناں تے قتل کرنے آں۔ ایہدے وچ تسی ایہہ قرآن دی آیت شروع ہوندی ہے تے ویکھنا کہ اللہ تعالیٰ کنے سینسیٹو نیں اس معاملے چ، انسانی جان دے معاملے چ۔ قتل کسے انسان دا، مسلمان دا، جے غلطی نال وی ہو جاندا، ایکسیڈنٹ وی ہو جاندا تے اوہدا وی جرمانہ ہے، جیہدے وچ تہاڈا کوئی گناہ نہیں ہوندا۔ اور ایہدے چ سبق ہی لبھدا ہے، جنے وی اللہ دے ناں تے، رسول دے ناں تے، قرآن دے ناں تے، ملک دے ناں تے، غیرت دے ناں تے، جنی وی انسانی جاناں جو وی لے رہیا ہے، اوہ اللہ دے احکامات دی سخت خلاف ورزی کر رہیا ہے۔ اک تے ڈائریکٹلی جان لے رہیا، جیہڑا اوہنوں کنڈیم نہیں کر رہیا، جیہڑا اوہدا ساتھ دے رہیا ہے، جیہڑا اوہدے واسطے نعرے لا رہیا ہے، جیہڑا اوہدے واسطے پیسے دے رہیا ہے، جیہڑا اوہنوں دل چوں برا نہیں آکھ رہیا، اوہ وی مجرم نیں۔ انسانی جان دی حرمت اینی زیادہ ہے، جیہدے متعلق اسی مسلمان بالکل نہیں سوچدے۔ مسلمان وی جیہڑے اسی پاکستانی ہاں، ساڈے واسطے اوہ اک کھیل تماشا ہے۔ قرآن چ اللہ تعالیٰ نے قیامت تک واسطے لکھ کے رکھ دتا ہے۔ ایہہ ہی اتھینٹک گل ہے۔ ایہدے توں ساریاں اگے پچھے گلاں جیہڑیاں نیں اوہ غلط نیں کہ قتل صرف دو صورتاں چ کسے دی جان لئی جا سکدی ہے۔ اک، اوہنے کسے دا قتل کیتا ہووے، ایہدے متعلق لوک آہندے نیں، اور اوہ وی گورنمنٹ لے سکدی ہے، تسی نہیں لے سکدے کہ وڈے جا کے تساں کر لین۔ ایہدے چ لوک جواز دیندے نیں کہ گورنمنٹ انصاف نہیں کردی، لیکن اللہ انصاف کرے گا۔ ایہہ معاملہ ایتھے نہیں ختم ہو جانا۔ ایتھے گورنمنٹ انصاف کرے وی تے اوہ گورنمنٹ اپنیاں اکھاں نال ویکھ کے یا بندے نے کرنا ہے۔ اللہ دے انصاف تے، اللہ تے ٹرسٹ کرو۔ ایہہ معاملہ تاں تھوڑا کو زور دے کے پیا آہنا کہ ایہدے چ تقریباً ہر انسان کسے نہ کسے حوالے نال ملوث ہے۔ اور ایہہ چیز جیہڑی ہے بندے نوں ابدی جہنم چ لے کے جا سکدی ہے۔ تسی جنیاں نمازاں، روزے، زکوٰۃاں، جو مرضی ہے پئے کردے۔ انسانی جان دے متعلق اللہ تعالیٰ اینا سینسیٹو نیں۔ اوہ آہندے نیں کہ تسی ہوندے کون ہو، میری دتی جان میرے حکم توں بغیر ککڑی نہیں ذبح کرن دیندے، بٹیرا نہیں ذبح کرن دیندے۔ آہندے نیں میرے اذن نال، میری اجازت نال کرنا ہے۔ تے ایہدے دو صورتاں چ یاد کر لینے توں علاوہ جو وی کوئی آہندا ہے دنیا چ جھوٹ ہے۔ اک، کسے بندے نے کسے بندے دی جان لئی ہے، اوہنوں قتل کر دتا ہے۔ دوسرا، کوئی بندہ ایسا ہے جیہڑا، قتل توں وی اک ورس صورت ہوندی ہے کہ کوئی بندہ ہے، اوہ معاشرے چ، پنڈ چ، شہر چ، ملک چ دہشت دی علامت بن گیا ہے۔ اوہ لوکاں دی جان، مال، عزت، آبرو واسطے خطرہ بن گیا ہے۔ اوہدی ڈکیتی ڈکیتی نہیں رہی، نال اوہ زنا وی کردا ہے، جیہدا کوآرڈینیٹ کردا ہے، یا اوہ کوئی وی چیز محفوظ نہیں۔ اوہ انہاں دو جرماں توں علاوہ، اور ایہہ وی گورنمنٹ لے سکدی ہے، یاد رکھنا، گورنمنٹ لے سکدی ہے۔ جے گورنمنٹ نہیں لیندی، کمزور ہے، گورنمنٹ ٹھیک کرو جمہوریت دے طریقے تے۔ لیکن گورنمنٹ لوے وی، تسی وی لوو، اللہ بہترین انتقام لینے والا ہے۔ اور ایہہ اک چیز حوصلہ دیندی ہے کہ اللہ تعالیٰ نے آخرت چ ہر چیز نوں پھڑ کے ٹنگ دینا ہے۔ لہٰذا ایہہ ضروری سی ذرا اس واسطے، کیونکہ اس گناہ دا ارتکاب، اس ایڈے وڈے گناہ دا ارتکاب، جیہدے ساریاں نیکیاں بندے دیاں ضائع ہو جانیاں نیں، جو وی اس کمایا دنیا چ، اوہدا ساتھ دینے والے، اوہدا ساریاں نوں ایہہ اویئرنیس ہونی چاہیدی۔ قرآن پاک ایہہ گل ایتھوں شروع کر رہیا اے، سورہ 92 جیہڑی اے، اوہ ایتھوں شروع ہو رہی اے کہ پچھے قتال دا حکم دتا اے کہ لوکاں نوں، سنیا ای ہونا پچھلا جیہڑا مطالعہ یا درس کہہ لوو، اوہدے وچ آکھیا کہ انہاں لوکاں the help کرو، چھاپہ مار کارروائیاں کرو یا جنگ کرو اوتھوں لوکاں دیاں جنہاں نوں دین دی وجہ توں پرسیکیوٹ کیتا جا رہیا اے، پرسیکیوشن کیتی جا رہی اے اوہناں دے خلاف۔ اللہ نے ایہہ مشرکاں دے خلاف جیہڑا آخری اعلان کر دتا کہ ایہناں نوں وڈھ دیو، اوہدے توں پہلے ایہہ چھوٹا، ایہہ صغیرہ اعلان اے۔ ایہہ صغیرہ چھوٹی قیامت آکھیا، ایہناں نوں وڈھو، ایہناں نوں تباہ کرو، ایہہ جیہڑے اس طرح کردے نیں۔ اور ایہہ جہاد جیہڑا اے فرض اے جتھے پرسیکیوشن ہو رہی اے۔ تے اوہدے چ فیر اوہدے تے ویکھو کنے سینسیٹو نیں انسانی جان دے متعلق۔ اللہ تعالیٰ گل ایتھوں پئے کردے نیں، لیکن اوہدے چ کوئی بے احتیاطی نہیں ہونی چاہیدی۔ اس لئی اللہ آہندے نیں، کسے مسلمان واسطے جائز نہیں کہ اوہ کسے مسلمان نوں قتل کرے، مگر ایہہ کہ اوہ اس کولوں غلطی ہو جائے۔ اور جو کسے مسلمان نوں غلطی نال قتل کر دیوے تے فیر اس دے ذمے ایہہ کہ اک مسلمان نوں غلامی توں آزاد کرے، اوہناں دے گھر والیاں نوں جرمانہ دیوے۔ جے اوہ معاف کر دین تے ہور گل اے۔ جے مقتول تہاڈی کسے دشمن قوم نال تعلق رکھدا اے اور مسلمان اے تے فیر اک مسلمان وی آزادی توں غلام کر دینا کافی اے۔ پر جے اوہ کسے ایسی قوم دا بندہ اے جیہندے نال تہاڈا معاہدہ اے، تے فیر وارثاں نوں دیت دتی جائے دی، اور تسی اک مسلمان غلام وی آزاد کرو گے۔ اگر اس دے کول غلام نہ ہووے تے 2 مہینے دے لگاتار روزے رکھے۔ ایہہ گناہ بخشوان دا طریقہ اے اللہ دی طرفوں خاص عنایت دے طور تے، اور اللہ علیم اے تے حکیم اے۔ ایتھے ہن اللہ آکھ رہے نیں کہ غلطی نال قتل ہو گیا تے ویکھو کنی سختی اے۔ غلطی چ تے بندے دا کوئی نہیں ارادہ اختیار ہوندا۔ تے سوچو تسی جیہڑے سوچ سمجھ کے انساناں نوں قتل کردے او اور مسلماناں نوں قتل کردے او، اور معافی دا موقع وی نہ او دیندے، توبہ دا موقع وی نہ او دیندے۔ اس آیت وچ دیت دا قانون بیان کیتا اے۔ دیت دا قانون جیہڑا اے سورہ بقرہ چ بیان ہو گیا اے۔ ایہدی مقدار جیہڑی اے ہر معاشرے چ جیہڑا اوتھے دستور ہوندا اے اس طرح دیاں چیزاں دا، انسانی عقل جیہڑی اوہ صحیح فیصلہ کردی اے، مطابق ہووے دی۔ اگلی آیت چ اللہ پئے آہندے نیں، اس شخص دی سزا جہنم اے جیہڑا کسے مسلمان نوں جان بجھ کے قتل کرے۔ اور اوتھے ہمیشہ روے دا۔ اس تے اللہ دا غضب اور اس دی لعنت اے، اور اس لئی اللہ نے وڈا عذاب تیار کیتا ہویا اے۔ فار ایور جہنم اے، شرک دی فار ایور جہنم اے۔ اور شرک توں بعد اک ایسا وڈا گناہ اے جیہڑا بڑی خوشی نال اسی بھرا دا بدلہ لین دا، والد دا بدلہ لین واسطے کر رہے ہونے آں۔ تے اوہدے وچ اللہ تعالیٰ کنے سینسیٹو نیں کہ سدا اوتھے روے دا اور اللہ دا غضب اس واسطے ایڈا وڈا جرم اے۔ ایتھے ہن پچھلے قتل ایکسیڈنٹ ہو گیا، اوہدی وی ویکھو کنے اللہ تعالیٰ سینسیٹو نیں۔ اور ایتھے ہن جان بجھ کے قتل دی سزا بیان کر دتی گئی اے کہ فار ایور، شرک توں بعد سب توں وڈی سزا فار ایور جہنم اے۔ اور ایہہ اللہ دی سزا اے۔ ایتھے جیہڑی سزا اے نا، ایہہ شاید ایہہ دینے دے، معاف کرنے دے باوجود وی، کیونکہ اللہ دا وی بندہ مار رہے او تسی، اللہ دی روکی جان تسی لے رہے ہو، جیہدی جان دے متعلق اللہ نے آکھیا کعبہ، ایہہ شہر مکہ، انسانی جان دی حرمت بیان کرن لگے، اپنیاں عزیز ترین چیزاں دا ناں لے کے تے آکھیا بھئی اینی کو، ایہناں آیتاں توں وی پتہ لگدا ہے۔ دوسری ایہدے چ اک گل ایہہ، لوکاں نوں ایتھے ذرا زور دے کے ذہن چ جیہڑا سندا پیا دوسریاں نوں، جیہدے خیر خواہ نیں لوک، اوہناں نوں وی دسنی چاہیدی ہے کہ اک چیز ال جنیاں وی چیزاں نیں نا دنیا تے، کوئی آہندا ہے سیدنا محمد نے آکھیا، کوئی آہندا ہے ساریاں پیغمبراں نے آ کے آکھیا، کوئی ہے سارے پیغمبر کسے نوں خواب چ آ کے دس جاندے نیں۔ نہیں، قرآن توں وڈی گل کوئی نہیں، اوہ کہ قرآن دی گل جے۔ ایہدی کوئی دنیا دی گل ایہدی کاٹ نہیں کر سکدی کہ ایہدے تے، نہیں جی، انج وی ہو گیا، انج وی ہو گیا۔ ایہہ ایڈا تگڑا معاملہ ہے۔ فیر اگلی آیت چ 94 چ اللہ تعالیٰ آہندے نیں، ایمان والیو، جدوں تسی اللہ دی راہ وچ اس جنگ لئی نکلو تے کسے اقدام توں پہلے تحقیق کر لویا کرو، اور جیہڑا تہانوں سلام کرے اس نوں ایہہ نہ آکھیا کرو کہ توں مسلمان ہی نہیں۔ تسی دنیاوی زندگی دا ساز و سامان چاہندے ہو تے اللہ دے کول تہاڈے لئی بہت کجھ سامان غنیمت ہے، مال غنیمت ہے۔ اس توں پہلے تسی وی ایسے حالت وچ سو، فیر اللہ نے تہاڈے تے احسان کیتا ہے۔ سو تحقیق کر لویا کرو، اس لئی کہ اللہ خوب جاندا ہے جو کجھ وی تسی کردے ہو۔ اللہ تعالیٰ پئے آہندے نیں اسے جنگ دے ریلیٹڈ وچ، تساں جس جنگ تے جانا ہے نا، تے اگوں کوئی بندہ تہانوں سلام کردا ہے یا تحقیق کر لوے۔ ایہہ تے اللہ نے عام گلاں دے متعلق وی غالباً سورہ احزاب چ آکھیا ہے کہ اونجے ہی نہ افواہاں دے پچھے بھجیا کرو۔ ایہہ بہت غلط طریقہ ہے۔ گل دی تحقیق کر لویا کرو، پاسی بالا تک جو تہاڈے کول وسائل نیں۔ اوہ تحقیق کر کے کرے۔ فیر آکھیا کہ اوہ جنگ چ جیسے تہاڈا سلام کرے، اس نوں ایہہ نہ آکھیا کرو کہ توں مسلمان ہی نہیں۔ اوہنوں ایہہ نہ آکھیا کرو کہ چھڈ، توں ساڈے ڈر توں یا کسے وجہ توں پیا آہنا، توں تے مسلمان ہی نہیں۔ اوہدی اگوں وجہ دسی ہے۔ وجہ ایہہ دسی ہے کہ کئی لوک اس جذبے نال وی کردے نیں کہ مال غنیمت، مہراں دے تے اسے جنگاں چ ایہہ رواج سی، مال غنیمت جیہڑا ہے ایہہ ملدا سی، فوجاں دی ایہہ ہی تنخواہ ہوندی سی۔ تے اوہ آہندے نیں سامان واسطے تسی ایہہ چیزاں نہ کریا کرو، اس لالچ چ کہ سانوں مال غنیمت لبھے گا۔ ایہہ تسی دنیاوی زندگی سارا چاہندے ہو تے اوہ اللہ کول بہت ہے۔ ایہدے واسطے تسی ایتھے دنیا تے وی جیہڑے انسان غبن چیزاں کردے نیں، اگر اللہ کول منگن تے اس توں زیادہ اللہ دین دے کول۔ تہاڈے لئی بہت کجھ سامان ہے، اللہ کہندے نیں تہاڈے واسطے بہت مال غنیمت ہے اللہ کول، تسی ایہدے واسطے فراڈ نہ کرو، لوکاں دیاں نیتاں پڑھ کے نہ فیصلے کرو۔ جو اس آکھیا، اس سلام کیتا، تسی من لوو۔ اس توں پہلے تسی وی ایسے حالت چ، اللہ پئے آہندے نیں کہ اس توں پہلے تسی وی اگلے دن مسلمان ہوئے ہو۔ اوہ جیہڑی جماعت رسول اللہ نال کھلوتی، اوہ مخاطب نیں۔ فیر اللہ نے تہاڈے تے احسان کیتا ہے، اللہ دا احسان ہے، ایہہ اللہ دی بلیسنگ ہے کہ تسی مسلمان ہو گئے ہو۔ یا اللہ دے، مسلمان دا لفظ آ لو، اللہ اگے سرنڈر کر دتا ہے تساں، اللہ دی مرضی دے مطابق زندگی گزارنے دا فیصلہ کر لیا ہے، تے تحقیق کر لویا کرو، اس لئی کہ اللہ ہر چیز جاندا ہے۔ جو کجھ وی تسی کردے ہو، تسی جو وی کرو گے نا، اللہ اگے جا کے الٹیمیٹ اصل فیصلے فیر اوتھے ہونے نیں۔ ایتھے نیکیاں دا نظام چینج نہ ہووے، اوتھے جا کے رگڑے جاؤ۔ یا ایتھے تسی پئے سمجھدے ہو کہ ایہہ کیہڑا کوئی دیندا ہے پیا۔ ایہہ بڑا ہی اہم حکم ہے ایہہ سورہ دا۔ مسلمان نوں خبردار کیتا کہ مال غنیمت واسطے مسلماناں نوں تنگ نہ کریو۔ اس توں اگلی آیت چ فیر دوبارہ اللہ تعالیٰ پئے آہندے نیں، ایہہ ہن احکامات دتے جا رہے۔ ایہہ سورہ نساء ہے ہی ساری شریعت دے اور معاشرہ خوبصورت اور کیہڑے کیہڑے اصولاں دی پابندی کرنی ہے، جنگ چ، غصے چ، ہر چیز چ، ہر معاملے چ تقریباً۔ اس جنگ لئی نکلو، کیونکہ جنہاں مسلماناں نوں کوئی معذوری نہیں ہے اور اوہ گھراں وچ بیٹھے رہے، اور جیہڑے اپنی جان تے مال نال اللہ دی راہ وچ جہاد کرن، دونوں برابر نہیں ہیں۔ اللہ نے بیٹھن والیاں توں اپنے جان مال نال جہاد کرن والیاں نوں اک درجہ فضیلت دتی ہے۔ اس چ کوئی شک نہیں کہ ایہناں لئی ہر کسے واسطے اللہ نے بھلائی دا وعدہ فرمایا ہے، مگر جہاد کرن والیاں نوں بیٹھن والیاں تے اللہ نے اک اجر عظیم دی فضیلت دتی ہے۔ ایہدے وچ جیہڑی خاص گل ہے، جہاد دی فضیلت دا بیان ہے، لیکن ایہنوں، ایہہ گل پڑھ کے اج دا جے کوئی بندہ ایہہ کم کردا ہے تے ایہہ رسول دے ریلیٹڈ ہے، اس ویلے دے ریلیٹڈ ہے۔ ایہہ جیہڑیاں وی گلاں نیں، ایہدے واسطے سیدنا محمد دا اوتھے ہونا ضروری سی، اللہ دا نمائندہ، جیہدے نال اللہ تعالیٰ ڈے ٹو ڈے گل کردے نیں، روکدے نیں، اگانہہ ٹوردے نیں۔ اسی نہیں ایہہ چیزاں کر سکدے۔ اسی اصول جو ایہدے چ جیہڑا جہاد قیامت تک فرض ہے، اوہ ایہہ کہ جتھے پرسیکیوشن ہو رہی، اور جیہڑی زبان میں گل کر رہیا ایتھے تے، ایہہ تے پرسیکیوشن کرن والیاں دی زبان ہے۔ ایہناں تے بالکل ہی نہیں کسے دوسرے فرقے دے خلاف، اور ایہدے تقریباً ہر بندہ کسے نہ کسے لیول تے، اکثریت جیہڑی انوالو ہے۔ اس آیت چ ایہہ حکم دتا، مسلماناں نوں خبردار کیتا کہ مال غنیمت واسطے اتے وی ایہی گل کیتی ہے۔ اللہ تعالیٰ کسے گل نوں، جہاد مظلوم دی حمایت چ ہو رہیا سی۔ ایہہ جیہڑا جہاد ہن ایہہ سپیشلی جہاد ہے نا، ایہہ مظلوماں دی حمایت چ ہو رہیا سی، اوہ وی جیہڑے اوہناں دے علاقیاں چ رہ گئے نیں۔ اگے اللہ تعالیٰ دسن دے اوہناں نوں موو ہون دا وی آکھن دے۔ حمایت وچ ہو رہیا سی جدوں کافراں مسلمان ہون والیاں واسطے زندگی تنگ کر چھڈی۔ جس ویلے اوتھے اوہناں دا اک ایسا جرم بن گیا کہ اوہناں دی کوئی وی چیز محفوظ نہیں۔ وجہ اوہدی کی ہے؟ کوئی سیاسی نہیں، کوئی کسے دا نقصان نہیں کیتا، کوئی چوری ڈاکہ نہیں کیتا۔ وجہ صرف ہے کہ اللہ دے پیغمبر نال کھلوتے نیں، اللہ اگے سرنڈر کیتا ہے۔ 96 چ اللہ تعالیٰ فرماندے نیں، اس دی طرفوں درجے مغفرت اور رحمت، اور اللہ بخشن والا تے اس دی شفقت ہمیشہ لئی ہے۔ اوہ گل کر کے اللہ اتے آکھیا کہ جہاد کرن والیاں نالوں بیٹھن والیاں تے، جیہڑے ایکٹو جہاد کرن گئے نیں، لیکن جیہڑے گھراں چ بہہ کے تے چلو دعاواں پئے کردے نیں، اوہناں توں اجر عظیم ہے۔ تے اوہ اجر عظیم کی؟ اوہناں طرفوں درجے مغفرت اور رحمت ہے اوہناں لوکاں واسطے۔ اور اللہ بخشن والا ہے تے اس دی شفقت ہمیشہ لئی ہے۔ اللہ دی شفقت اس طرح نہیں کہ اج جذبات چ آ کے کوئی گل کر لئیے، جیویں دنیا بنا لئیے یا انسان پیدا کر لئے نیں تے کل بھل گیا، بھئی پتہ ہی نہیں، کہ جس طرح اسی جذبات چ نعرے مار کے بھل جانے آں۔ نہیں، اللہ دی ہر چیز ابدی ہے، ہر حوالے نال فار ایور ہے۔ اگے 97 چ اللہ تعالیٰ آہندے نیں، اس موقع تے اوہناں لوکاں نوں جیہڑے اپنیاں اوہناں بستیاں وچوں نکلن نوں تیار نہیں جتھے اوہناں نوں دین واسطے ستایا جا رہیا ہے اور اوتھوں نکلن واسطے تیار نہیں، اوہناں نوں اے پیغمبر دسو کہ جنہاں لوکاں دی جان فرشتے اس حال وچ کڈھن دے کہ اوہ اپنے ایمان نوں خطرے چ پا کے اپنیاں جاناں تے ظلم کر رہے سن۔ اوہناں توں پچھن گے کہ تسی کس حال وچ ایتھے پڑے رہے ہو، کس حال چ ایتھے بیٹھے ہو؟ اوہ جواب دین دے کہ اسی تاں اس ملک وچ بالکل ہی بے بس سی۔ تے فرشتے آکھن دے کہ خدا دی زمین اینی وڈی نہیں سی کہ تسی اوتھے اوہدے ول ہجرت کر جاندے؟ سو ایہہ لوک نیں جنہاں دا ٹھکانا جہنم ہے، اور اوہ کنا ہی برا ٹھکانا ہے۔ ایتھے اوہنے ایہہ بلا وجہ ہجرت، جیہڑے لوک سختیاں جھل رہے نیں، اللہ دی وسیع زمین ہے، اوہ ہجرت کرن والیاں نال ہجرت نہیں کر رہے، کافراں وچ رہ کے اپنے اک تے ایمان نوں خطرے چ پایا ہے، دوسرے جان مال عزت آبرو دی کوئی حفاظت نہیں۔ تے اوہناں نوں اللہ تعالیٰ خبردار کیتا کہ تسی اوتھے کیوں مصیبت چ پئے ہو؟ کنی اللہ دی وسیع زمین ہے، تسی کسے ہور جگہ تے موو ہو جاؤ۔ تے فیر آکھیا اللہ جس فرشتیاں اوہناں دی جان کڈھنی تے اوہناں آکھنا، تساں ایہہ کی ڈرامے بازی کیتی سی؟ تہاڈے کہ اللہ دی زمین نہیں اینی، تسی ایتھوں اٹھ کے اوتھے نہیں جا سکدے سی؟ تساں ضرور ایتھے بہہ کے اپنا ایمان وی خطرے چ پانا سی تے اپنے آپ نوں نہ چاہندیاں وی، آپشن ہوندیاں وی اس میس چ پانا سی۔ خبردار کیتا ہے اوہناں واسطے کنا نقصان دہ۔ اللہ تعالیٰ دسیا کہ ایہہ رویہ تہاڈے واسطے کنا نقصان دہ۔ بلا وجہ تساں اپنے آپ نوں دکھاں چ پائے۔ آیت 98 چ اللہ فرماندے نیں، ہاں، اوہ مرد، عورتاں، اوہ بچے جیہڑے واقعی بے بس نیں، اوہ نہ کوئی تدبیر کر سکدے نیں، نہ کوئی راستہ پاندے نیں۔ ایتھے ہن اگلی آیت چ ایہہ آکھیا ہے کہ اوہ مرد ایہدے شامل نہیں جیہڑی گل پئے کرنے آں، وی جیہڑے واقعی بے بس نیں، اوہناں کول کوئی آپشن ہی نہیں نکلن واسطے، یا کوئی جگہ، یا کوئی 100 ریزناں ہو سکدیاں نیں۔ تے اوہناں نوں کوئی راہ ہی نہیں پیا لبھدا۔ اوہ وی ہر قسم دے لوک ہوندے نیں، اور قرآن دا ایہہ، اللہ تعالیٰ کسے وی گل نوں انج نہیں کردے کہ اک سائیڈ تے کر کے کوئی کونا چ نہیں۔ جو جو انسانی ذہن چ سوال آ سکدا ہے، جس جس صدی چ قیامت تک آ سکدا ہے، اوہنوں ایڈریس کر رہے ہوندے نیں۔ اوہناں واسطے امید ہے کہ اللہ اوہناں توں درگزر فرمائے گا، بے شک اللہ معاف کرن والا اور درگزر کرنا۔ آپ آہندے نیں جنہاں دی مجبوری ہے، ایہہ جیہڑی اللہ پئے گل آہندے نیں ہجرت کر جاؤ، کئی ریزناں نیں اوہدے تے عمل نہیں پئے کر سکدے، تے اوہناں واسطے امید ہے کہ اللہ اوہناں توں درگزر فرمائے گا۔ وی ایہہ جیہڑی گل کیتی ہے نا کہ اوہ غلط کر رہے نیں، ایہہ اوہناں واسطے نہیں، مجبور لوک وی ہن، اوہناں کول کوئی آپشن نہیں، اوہ نہیں کدھرے نس کے جا سکدے۔ تے اللہ درگزر فرمائے گا، بے شک اللہ معاف کرن والا اور درگزر۔ اللہ تعالیٰ کس طرح کردے نیں؟ اتے آ کے نکلو ایتھوں، کیوں ایہہ غلط چیز کر رہے ہو اوتھے بہہ کے؟ کنی اللہ دی وسیع سمجھ۔ لیکن ہن ایہہ، کیونکہ اگوں لوکاں دے رویے دل چ نہیں لوک من لیندے، دوجا سوچدے ہی نہ، نہیں۔ اللہ تعالیٰ فیر دوسرا آپشن we دے دتا وی جے تسی کوئی نہیں ہے اس طرح دا مسئلہ، تے ایہہ انج دی کوئی نہیں چیز وی تساں ایہہ ہن فرض سمجھ کے لازمی اوتھوں نکلنا ہے، بھاویں اگے کھوہ چ ڈگ کے مر جاؤ، ایتھے چلو چنگی بھیڑی زندگی گزار رہے ہو۔ اور ایہہ جیسے دو اللہ تعالیٰ اک ایس اینڈ تے اک ایس اینڈ تے حکم دیندے نیں، تے ایہدے درمیان وی بڑیاں چیزاں ہوندیاں نیں۔ ایہدے چوں ایہہ وی چیز لبھدی ہے کہ انسانی عقل وی ایہدے چ استعمال کیتی جا سکدی ہے حالات دے مطابق۔ ایہہ دو چیزاں دس کے، وضو فرض کر کے اور فیر تیمم دے کے، تے اللہ تعالیٰ کئی راہواں کھول دیندے نیں۔ نماز فرض کر کے ہر حال چ پڑھنی ہے تے فیر اوہنوں قصر کرن دی اجازت دے کے انسان نوں اجازت دے دیندے نیں کہ تسی اپنے حالات دے مطابق وی فیصلے کر سکدے ہو۔ ایہہ دو اینڈ دسدے نیں۔ اگلی 100 آیت چ اللہ تعالیٰ پئے فرماندے نیں، اس مطالعہ دی جیہڑی آخری ہن آیت ہے، ایہہ لوک گھراں وچوں نکلن تے مطمئن رہن کہ جیہڑا اللہ دی راہ وچ ہجرت کرے گا، اوہ زمین وچ پناہ لین واسطے بڑے ٹھکانے تے بڑی گنجائش اوہنوں لبھے دی، پاوے گا۔ اور جیہڑا اپنے گھر توں اللہ اس دے رسول دی طرف ول ہجرت لئی نکلے، فیر ایسے وچ اوہنوں موت آ جاوے، اس دا اجر اللہ دے ذمے واجب ہو گیا، فرض ہو گیا اللہ دا۔ اور اللہ بخشن ہار ہے، اوہدی شفقت ہمیشہ لئی۔ مہاجراں واسطے بڑیاں خوشخبریاں تے بشارتاں دسیاں جا رہیاں نیں جیہڑے ہجرت کر کے آئے نیں۔ لیکن ایہہ کوئی، کئی لوک، خیر، ایہہ رویے نیں قیامت تک جاری رہنے نیں۔ کئی لوک ہجرت نوں فرض کر لیندے نیں معمولی معمولی چیزاں تے، وی ہجرت وی جاؤ دا، اللہ دا حکم ہے، ہجرت ہر حال چ کرنی ہے، کوئی بہانہ بہونہ ڈھونڈ کے۔ نہیں، اس طرح نہیں ایہہ چیزاں، ایہناں تے تدبر کریے تے ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نیں بڑیاں واضح نیں۔ اس طرح جس طرح اک ماں اک بچے نال گل کر رہی ہے، کوئی ایسی چیز نہیں جیہدے چ کوئی ابہام، سمجھنے چ غلطی لگ سکدی۔ اس توں اگے ہن قرآن دا میں اک کل توں شروع کیتا ہے کہ رواں ترجمہ جیہڑا سادہ ہے، اوہ پڑھاں دا۔ لیکن کوئی بے احتیاطی نہیں ہونی چاہیدی، اس لئی کہ کسے مسلمان واسطے جائز نہیں کہ اوہ کسے مسلمان نوں قتل کرے، مگر ایہہ کہ اس کولوں غلطی ہو جائے۔ اور جیہڑا مسلمان نوں غلطی نال قتل کر دیوے تے فیر اس دے ذمے اک مسلمان نوں غلامی توں آزاد کرے، اوہناں دے گھر والیاں نوں جرمانہ خون بہا دیوے۔ جے اوہ معاف کر دین تے ہور گل ہے۔ جے مقتول تہاڈی کسے دشمن قوم نال تعلق رکھدا ہے اور مسلمان ہے تے فیر اک مسلمان وی غلامی توں آزاد کر دینا کافی ہے۔ پر جے اوہ کسے ایسی قوم دا بندہ ہے جیہدے نال تہاڈا معاہدہ ہویا ہے، معاہدہ اے تے فیر وارثاں نوں دیت وی دتی جائے دی، اور تسی اک مسلمان غلام دی وی آزاد کرو دے۔ اگر اس دے کول غلام نہ ہووے تے 2 مہینے دے لگاتار روزے رکھے۔ ایہہ گناہ بخشوان دا طریقہ اے، اللہ دی طرفوں خاص عنایت اے دے طور تے، اور اللہ حلیم اے، حکیم اے۔ اس شخص دی سزا جہنم اے جیہڑا کسے مسلمان نوں جان بجھ کے قتل کرے اور اوتھے ہمیشہ رہوے گا۔ اس تے اللہ دا غضب اور اس دی لعنت اے اور اس لئی اللہ نے وڈا عذاب تیار کیتا اے۔ ایمان والیو، جدوں تسی اللہ دی راہ وچ اس جنگ لئی نکلو تے کسے اقدام توں پہلاں تحقیق کر لیا کرو، اور جیہڑا تہانوں سلام کرے اس نوں ایہہ نہ آکھیا کرو کہ توں مسلمان ای نہیں۔ تسی دنیاوی زندگی دا ساز و سامان چاہندے ہو تے اللہ کول تہاڈے لئی بہت کجھ مال غنیمت اے۔ اس توں پہلے تسی وی ایسے حالت وچ سو، فیر اللہ نے تہاڈے تے احسان کیتا اے، لہذا تحقیق کر لیا کرو، اس لئی کہ اللہ خوب جاندا اے جو کجھ وی تسی کردے ہو۔ اس جنگ لئی نکلو، کیونکہ جنہاں مسلماناں نوں کوئی معذوری نہیں، اوہ گھراں وچ بیٹھے رہے، اور جیہڑے اپنے جان تے مال نال اللہ دی راہ وچ جہاد کرن، دوناں برابر نہیں۔ اللہ نے بیٹھن والیاں تے جان مال نال جہاد کرن والیاں نوں اک درجہ فضیلت دتی اے۔ ایہہ چ کوئی شک نہیں کہ ایہناں لئی ہر کسے واسطے اللہ نے بھلائی دا وعدہ فرمایا اے، مگر جہاد کرن والیاں نوں بیٹھن والیاں تے اللہ نے اک اجر عظیم دی فضیلت دتی اے، اس دی طرفوں درجے مغفرت اور رحمت۔ اور اللہ بخشن والا اے، اس دی شفقت ہمیشہ لئی اے، ہمیشگی اے شفقت۔ اس موقع تے اوہناں لوکاں نوں جیہڑے اپنیاں اوہناں بستیاں وچوں نکلن نوں تیار نہیں جتھے اوہناں نوں دین واسطے ستایا جا رہیا اے، اور اوتھوں اوہ نکلن واسطے تیار نہیں، اوہناں نوں اے پیغمبر دسو کہ جنہاں لوکاں دی جان فرشتے اس حال چ قبض کرن دے کہ اوہ اپنے ایمان نوں خطرے چ پا کے اپنیاں جاناں تے ظلم کر رہے سن، اوہناں توں پچھن گے کہ تسی کس حال چ پئے ہوئے سو؟ سوال کرن گے اور جواب دین گے کہ اسی تاں اس ملک وچ بالکل ای بے بس سی۔ تے فرشتے آکھن دے کہ خدا دی زمین اینی وڈی نہیں سی کہ تسی ہجرت کر جاندے ایتھوں؟ سو ایہو ای لوک نیں جنہاں دا ٹھکانا جہنم اے اور اوہ کنا ای برا ٹھکانا اے۔ ہاں، اوہ مرد، عورتاں اور بچے جیہڑے واقعی بے بس نیں اور کوئی تدبیر کر سکدے نیں، نہ کوئی رستہ اوہناں نوں لبھدا اے پیا، اوہناں واسطے امید اے کہ اللہ اوہناں توں درگزر کرے دا۔ بے شک اللہ معاف کرن والا اے اور درگزر کردا اے، اللہ کرنے والا اے۔ ایہہ لوک گھراں چوں نکلن تے مطمئن رہن۔ جیہڑا وی اللہ دی راہ وچ ہجرت کرے دا، اوہ زمین وچ پناہ لین واسطے بڑے ٹھکانے تے بڑی گنجائش اوہنوں لبھے دی۔ اور جیہڑے اپنے گھر توں اللہ اور اس دے رسول دی طرف ہجرت واسطے نکلے نیں، فیر ایہدے پراسس چ ایسے وچ اوہناں نوں موت آ جائے تے اس دا اجر اللہ دے ذمے واجب ہو گیا۔ اور اللہ بخشش ہار اے، اوہدی شفقت فار ایور اے۔ جزاک اللہ۔